یہ بچے وہ کتاب اپنے سینے میں لے کر بیٹھے ہیں، پڑھ کے بیٹھے ہیں، جس قرآن کے بارے اللہ نے کہا نزل علی محمد وہو الحق، جو میں اپنے نبی محمد دے قلب اطہر تے نازل کیتا، وہ قرآن کل بھی حق کے اج بھی حق ہے۔ قرآن حضور دے دل تے نازل ہویا ہے، قسمت والے دل نے جنہاں دے وچ قرآن سیب ہوتا ہے۔ ایک بات یاد، دو ہستیاں بہت قابل احترام نے اسلام، ایک نعت خواہ جنہوں مصطفیٰ کریم نے فرمایا کہ مینوں نعت سنا، اور دوسرا قاری قرآن ہے قاری محمد یوسف فروقی صاحب، ہزاروں بچوں کے استاد ہیں، ان کو پتہ ہے قاری قرآن وہ ہے جس کو میرے نبی نے کہا کہ مجھے قرآن سنا۔ لہٰذا یہ 6 بچے عام نہیں ہیں، آپ کے پورے گاؤں کی قریب ہیں۔ بستیاں تو بڑیاں ہوتی ہیں، مگر عظیم بستی وہ ہے جس بستی میں اللہ اور اس کے رسول کی کلام کا حافظ بستا ہو۔ میں نے ایک امام صاحب کا اور ایک حدیث پڑھی ہے کہ جس بستی چ عالم دین رہندا ہے، دین نو سمجھن والا سمجھان والا رہندا ہے، اس بستی دے رزق چ اللہ اضافہ کر دیتا ہے۔ اتنی قابل عزت اور عظمت شخصیات بد قسمتوں سے اپنا بے اللہ حافظ قرآن نے جیڑے جناب قرآن پڑھ کے تے حافظ کریانہ سٹور کھول لیندے نے تے قرآن بھی بھول جاندے تے نماز بھی بھول جاندے، تے حافظ موبائل سینٹر کھول لیندے تے قرآن بھی بھول جاندے تے نماز بھی بھول جاندے۔ میں اپنے بھائی کے یہ 3 بچے لائن میں بیٹھے ہیں، اس کا نام کیا ہوا بھائی کا؟ چوری طاہر صاحب نو، انہاں دے جننے عزیزاں نو سب نو کہوں کہ انہاں بچیاں نو زندگی چ قرآن دی دولت دے رہے ہو تے اینی کو چھوٹ ضرور دے آجے کہ پتر کچھ دنیا کمائیں یا نہ کمائیں، سانو تیرا قرآن قبر تک یاد چاہیے دا۔ پیسہ تے باپ ہی اینا کما لیندا ہے کہ اولاد ساری عمر کھائے تے مکدا ہی نہیں۔ باپ اپنا بھی منہ چو کڈ کے بالاں لی جوڑ لیندا ہے، مگر آج کتنے بزرگ بیٹھے نے جڑے سارنا شکوے کر دے جی ساڑی اللہ دعائی نہیں سندا، ساڑی دعائی قبول نہیں ہوندی۔ میں لکھ کے دینا کہ تاڑی دعا ہونی بھی قبول نہیں قیامت تک۔ تسی کہو کہ مولوی صاحب ایڈی بڑی چھال مارتی، جڑا فرمان رسول دا مخالف ہے نا، وہ دی کدی دعا قبول نہیں ہوندی۔ حضور نے فرمایا کہ جڑا باپ جڑی ماں صبح اٹھ کے اپنے گھر چ بچیاں نو، بچیاں نو، بیٹیاں نو، بہواں نو، نوواں نو، پتراں نو اے نہیں اٹھ کے کہندے انج سوٹی پھڑ کے بوا نہیں کھٹکاندے، چل اٹھ کے نماز پڑھ، قرآن پڑھ تے اس قرآن دی تلاوت کر، اللہ کہندا میں اس بدبخت دی ساری عمر دعائی قبول نہیں۔ آج پنڈاں دے پنڈ بستیاں دیاں بستیاں برباد ہو، پرانے پنڈاں دے وچ ویکھیا سی اچھی آواز چ لوکی قرآن پڑھ دے سی، گلی چ آواز ہوندی ہوندی سی، سویرے بولو قرآن پڑھ دے ہوندے سی نا بڈھے اٹھ کے، مائیاں بڈھے دکانداراں نے جھاڑو مار کے وضو کر کے قرآن پڑھن لگ پے۔ میں اپنی اکھاں نال ویکھیا اج پنڈاں تے شہراں وچ کیوں نہیں رحمت ہے؟ صرف چھمائی کنک ہوندی سی، پھلے پونے کئی بار میہ پینا وچ ہی اگ پینے، ڈاؤن دا بھی ٹائم نہ لگنا، نیری نہ آنی تے کنک جنی نکلنی پورا سال کھانی، سیپیاں نو بھی ملنی تے نوکراں نو بھی ملنی تے آپ بھی کھانی تے مکنا ہی نہ رزق۔ ہن جٹاں دے گھروں بھی دانے مکے ہوندے، وجہ کی ہے؟ اودوں کنک 20 من بھی نہیں سی نکلدی تے چھمائی ہوندی سی، 6 مہینے پہلی ویلی پئی رہندی سی تے برکت ہے سی، تے ہن 50-60 من کلے جو کنک نکل دی تے برکت کوئی بھی، رونے پھر بھی پکے۔ وجہ کی ہے؟ اساں حدیث چھڑ دیتی ہے، میرے نبی نے کہا کہ جڑا صبح اٹھ کے بچیاں نو تے آپ قرآن نہیں پڑھدا، اللہ ساری زندگی دی دعائی قبول نہیں۔ تے کنے بندے صبح اٹھ کے قرآن پڑھ دے، کنے اٹھ کے صبح نماز پڑھ دے، کتنے ماں باپ اولاد نو کہندے نے اٹھ کے نماز پڑھ۔ اوے بندے دی 3 گلاں بندہ نہ مننے تے بندہ انہوں آندہ میری نظرہ تو دور ہو جاتے، میں تینوں ملنا بھی نہیں تے بلانا بھی نہیں تے تیری میری نوکری بھی کوئی نہیں، میں تنہا بھی نہیں دینی تے تیر ہو جا۔
تے اللہ کڈا حوصلے والا وہ 5 آوازاں روز نماز ٹائم ماردا ہے بندیاں نو آ جاؤ تے بندیاں دے نہیں آنا جو ہوندا ہی کر لا 5 تے 15 150 وارا مہینے چ انکار کردا ہے 1800 وارا سال چ انکار کردا ہے 72000 مرتبہ 20 سالاں چ انکار کردا ہے کنے ہزار مرتبہ 72000 مرتبہ 20 سالاں چ انکار کردا ہے آج کنے دوست بیٹھے جی ایمان نہ دسو 15 سال 14 سال دا عمر دا بندہ بالغ ہو رہا تے 20 سال لالو اگلے 35 سال چ اگر موت آئے تے 20 سال اگر نماز نہ پڑھی ہوئے تے 72000 مرتبہ انسان اللہ دے بلاوے دا انکار کرے اس کو بند کرو اور تقریر سنو تو جڑا سٹائل نہ بیٹھا میں تیرا کرنا لاج سٹل ہو کے تو بیٹھا ہے نا جتنا اجتماع ہے میں محبت نہ آج تانوں گل سمجھاتی ہے جنہیں 40 سال نماز نہیں پڑھی انہیں ایک سن لو 1,44,000 مرتبہ اللہ دی بات دا انکار کیتا تے اللہ کڈی برداشت والا ہے کہ تینوں پھر بھی زمین تے برداشت کر کے بیٹھے یہ جتنے میرے دوست آئے ہیں آج ابتدا میں یہ بات او پترو تسی میرے ال منہ کرو ادھر میں تانوں ویکھنا ہے ادھر منہ کرو جیڑا قرآن مجید پڑھ لیا ہے نا انہوں صبح نو روز پڑھنا ہے صبح اٹھ کے اپنے ماں باپ نو بھی ٹھونا تے آپ بھی اٹھنا ہے تے کہنا ابا جی جڑے کمے مینوں لایا تسی بھی لگو آؤ قرآن پڑھیے ڈھولن چاک کے پتوں دے علاقے چ 7 چک اوتھے 60 سال دیاں مائیاں نے میری تقریر سن کے قرآن پڑھ لے 50 سال دیاں مائیاں حضرت اور انعامات اور فجر بھی جماعت نہ مسیطیں پڑھ دیاں مغرب بھی پڑھ دیاں عشاء بھی پڑھ دیاں مسجد جا کے انقلاب ہے نا 40 سال دیاں عورتاں قرآن پڑھ لے تے آج اساں قرآن نو صرف حق ہی منیا ہے تے حق مان کے انہوں اپنایا نہیں بے نیاز دا قرآن امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا نو ماننے والوں میرے مبرے صادق نبی نہ پیار لے کے بیٹھنے والے بچے صبح اٹھ دینے منہ دھوندے نہیں موبائل کھول لیندے نہیں ان باکس چ جاندے نہیں کہ مینوں کسے دا میسج تے نہیں آیا فون تے نہیں آیا کال تے نہیں آئی رات دی تے جناب صبح اٹھ کے اللہ دا میسج نہیں کھولیا کدی جڑا 30 سپاریاں وچ ساڈے کول میسج آیا ہے تے جے اگر دا رپلائی نہ دتا قبر بھی برباد حشر بھی برباد عرض کرنا چاہیے تھوڑی جی نال چلا نہ آواز کو تھوڑی چلے مکسر نہ کر آواز ڈبل نہ ہوئی کچھ بیس کام کر بہت موٹی ہو جدو میرے امام عالی مقام دے آنا پاک نو ماننے والو اولاد ہوئے تینج دی ہوئے ذرا محبت دے نال سمجھانا چاہ رہے آویں میرے کملی والے محبوب دا کلمہ پڑھن والے ہو مازاق دے کاجل والے عالم نشہ دے سینے والے حلیمہ دے رائدار دا کلمہ پڑھن والے ہو میرے رب کریم نے فرمایا اے وطوحا دے چرے والے واللیل دیاں ظلماں والے مازاق دے کاجل والے عالم نشہ دے سینے والے سراج منید دے چرے والے بدر منید دے مقام والے حامین دے کنل والے تاہا دی شان والے مزمل دی کملی والے مدثر دی چادر کے سون والے وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ ارما دے دینے پاک والے وما ینتق عن الہوا دیاں پاک بنیاں والے قد نرا تقلب وجہک کے سما دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے اے کملی والے سونیا محبوبہ فرما جی رب جلیل حکم کیے انہاں لوگاں نو اعلان فرما دیو خالق کائنات نے فرمایا نزل علی محمد وہو الحق جو میرے محمد تے نازل ہویا کل بھی حق ہے اج بھی حق ہے تو عزیزاں من میرے نبی کریم دا دین کوئی عام نہیں گاؤ کملی والے دے دین نو منو قرآن دا وما ارسلناک الا رحمتا للعالمین
اللہ نے اپنے نبی نو رحمت عالم بنا کے بھیجیا ہے۔ میرا نبی رحمت دا پیغام لے کے آیا وے، میرا نبی بیٹیاں واسطے رحمت بن کے آیا ہے، میرا نبی اپنے علی رحمت بن کے آیا ہے، میرا نبی بگانے علی رحمت بن کے آیا وے، میرا نبی سونے علی رحمت بن کے آیا ہے، میرا نبی کوجیاں علی رحمت بن کے آیا ہے، زمینداراں واسطے رحمت بن کے آیا ہے، تاجراں واسطے رحمت بن کے آیا ہے، نوکراں واسطے رحمت بن کے آیا ہے، مالکاں واسطے رحمت بن کے آیا ہے، جنہاں دے نبی دا اے شان ہے۔ نبی کافراں واسطے بھی رحمت ہے، نبی مسلماناں واسطے بھی رحمت ہے۔ اج اسے نبی دے منن والے اپنے نابیلا بیٹیاں تے ظلم کر دے نہیں، عورت ذات تے ظلم کر رہی ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھن والے ہو، میرے مبر صادق نبی نال محبت دا اظہار لے کے بیٹھن والے ہو، ماں ذات دے کاجل والے، عالم نشہ دے سینے والے، حلیمہ دے راجدار دا کلمہ پڑھن والے ہو، آؤ ذرا مل کے پیار نہ سمجھاواں۔ اج مسلمان بیٹیاں تے ظلم کردا پیا ہے، مسلمان عورتاں تے ظلم کردا پیا ہے، سساں اپنیاں بہواں تے ظلم کردیاں پیاں نے۔ اے ڈسکے دے اندر واقعہ آیا وے، سکی اپنا پیالہ بہن کولوں رشتہ لیا اپنی امید آؤ تے اپنی نو بنا لئی، ایک پوترا بھی جم لیا تے دوجا پوترا پیٹ وچے تے جناب ساس نے اپنی نو دا پیٹ بھی چاک کر دیتا تے گلا بھی کٹ دیتا تے چولہے تے منہ بھی بھن دیتا تے چہرہ وگاڑ دیتا تے جسم دے ٹکڑے کر کے گندے نالے چ پھینک دیتے۔ مثال بھی غلط ہو گئی، لوگ آندے سی اپنا مارو تے چھاویں سٹے گا، انہیں گندے نالے دے اندر سکی بنی ہوئی دے داش دے ٹکڑے کر کر کے نالے چ بہا دیتے۔ ذرا دوست نبی جملہ سنوا لئی، ربا ایک ہی نیری بھول گئی ہے، تیری خلقت تینوں بھول گئی ہے، وچ چوکاں لوکاں ویکھیے، تیرے نبی دی امت رول گئی ہے، وچ 38 لوکاں ویکھیے، مسلم دی عزت رول گئی ہے۔ ربا ایک ہی نیری، میریاں 4 بیٹیاں نے ایک بیٹا ہے۔ جس دن ڈسکے چ واقعہ آیا میں اپنی 27 سالہ تبلیغ دا واسطہ پا کے اللہ نے دعا کی تھی، بے نیاز ربا میں 27 سال تیرے دین دی نوکری کی تھی ہے، تیرے دین دی تبلیغ کی تھی ہے، میرے ہتھاں چ بچے جوان ہو گئے، تیسری نسل چ میں جلسیاں تے جا رہے ہیں، پہلے انہاں دے دادیاں نے مینوں سدیا، پھر انہاں دے والدین نے سدیا، انہاں بچے سادے پے نے تے جتنے دوست احباب ذرا سنیا جے دھیان دے نال میں لفظ سمجھانا چاہنا ہے، بڑی وڈی گل پلے بنیا جے۔ میں بے نیاز دے دربار چ دعا منگی تے واسطہ پایا، میں پہلی دفعہ اللہ نو اپنی تبلیغ دا واسطہ اس دن پایا، یا اللہ جے دھیاں دتیاں نے نہ دے مینوں دوکنا وکاویں، اینا بیٹیاں دے مینوں دکھ نہ وکھاویں۔ دنیا چ اس تو وڈا دکھ کیے، باپ نے دھی نو بیوٹی پارلر چ تیار کر کے سونا مکھڑا تے ہار شنگار کرا کے گوٹے والا سوٹ پا کے دھی نو کار وچ بٹھایا تے لے دھیے تینوں رب دیاں رکھاں نے، تے ساس نے او سونا مکھڑا وی ساڑ دتا، چولہے تے رکھ کے سر جویں سریاں پنی دیاں نے۔ نی عورت ذات بن جنس نو جنس پیاری ہوندی ہے۔ اللہ دی قسم ساری دنیا دیاں سساں دے سر جھکا دیتے اس ڈسکے دی عورت نے۔ اللہ اکبر، بیٹا موبائل نہ گماؤ تے گفتگو سنو، سیدھے ہو کے بیٹھو تے گفتگو سنو، تسی دوویں بیگج موبائل لے کے ایمان تازہ وے اللہ راضی ہوئے، نبیاں دے سردار دا کلمہ پڑھن والے بیٹھے جے، کتنے بیٹھے جے دل ہل گیا وے۔ بڑا وڈا جملہ کہنا چاہنا ہے، میرے مصطفیٰ کریم کتنا پیار کر دینے بیٹیاں نل، میرے نبی دے کول تے کافر دیاں تیاں بھی آون۔ سنیے ذرا دھیان نل، قرآن آندا ہے کتنے نوجوان نے اج اپنے چاچے دیاں تیاں دیاں عزتاں لٹی جا رہے نے، کتنے نوجوان نے مامے دیاں تیاں دیاں عزتاں لٹی جا رہے نے، کتنے نوجوان نے پھپھے دیاں تیاں دیاں عزتاں لٹی جا رہے نے۔ اوے کزن دے نام تے گلیاں بازاراں چ
بربادی ہے تسی آندے جے باہر دا منڈا بلانے دی دینا سیٹ جھوٹ ہے تیرے تے اپنے گھر چ ڈاکو لگے پھردے نے تیری تے اپنی بستی جستان دے ڈاکو لگے پھردے نے تیری تے اپنی برادری جستان دے ڈاکو لگے پھردے پر انہاں بدماش ڈاکواں نوں میں کہاں گا اوے ویرا چاچے دے ادب تے حیا دا فائدہ اٹھانا ہے چاچا تے تینوں اپنا سمجھ کے کاروبار دا ہے پر چاچے نوں کیوں داغ لگا ہے انہیں میرے محمد دے فرمان نو اچھا نہیں سمجھے آؤ اپنے اعتماد نو اچھا سمجھے آئی میرے نبی نے کیا ہے پتر لے کے بھی پالے آوے تے کار چ پردہ کرنا میں منہ بولیا پتر بھی ہوئے تے او دے تو بھی پردہ کراؤنا ہے تے جدوں غیر محرم رشتے جنہاں نہ شادیاں ہو سکدیاں نے انہاں نو بندہ اپنے گھر اپنیاں دھیاں کول بٹھاوے جوان بیٹیاں نہ مہندی تے ڈانس کراوے جوان بیٹیاں نہ شادیاں ویاواں تے گلاں کراوے پھر کسے ٹائم تے شیطان آنا ہی آنا ہے کیونکہ شیطان تیرا بھی دشمن تے میرا بھی دشمن شیطان نے باب آدم نو دال آیا ہو انہیں اماں حوا نو نال آیا ہو آج زبردستی استانے انیاں لٹیاں جا رہیاں جنیاں کزن میرے دے رشتیانہ لٹیاں جا رہیاں نے چاچا آندہ ہے دے تو کی پڑھدا ہے ماما آندہ ہے دے کو کی پڑھدا ہے پھوپھا آندہ ہے دے کو کی پڑھدا ہے آج کتنیاں استان تماد دے رشتیاں چ برباد ہو گیاں اللہ دسنا چاہتا ہے اما بعد فإن أحسن الخير الحديث کتاب اللہ و احسن الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم سب طریقے تو افضل طریقہ میرے محمد کریم دا ہے جدو نبی دا طریقہ چھڑاں گے تے اپنے اعتماد تے اپنیاں بیٹیاں بھتیجیاں دے نال کھڑاواں گے پنیویاں دے نال بٹھاواں گے بھتیجیاں دے نال بٹھاواں گے پتریراں دے نال بٹھاواں گے پھر ویرا نقصان تے ضرور ٹھاواں گے کیونکہ ساڈی سوچ دھوکھا کھا سکتی ہے میرے محمد دا فرمان جھوٹا نہیں ہو سکتا آج کتنیاں بیٹیاں ڈیمیج ہو گئی ہیں اللہ دے نبی فرماندے نے جڑا کسے دی عزت نو ایکراں ڈنگے تے 60 سال دی ہو دی عبادت دی ضائع ہو جاندی ہے سنو میرے نوجوان بچوں بزرگوں دوستوں بزرگوں کتنے دوست احباب آئے نہیں میرے چند مکھن ملائیاں آئیاں نہیں میں سب نو اپیل کراں گا ایمان تازہ وے اللہ راضی ہوئے سنیے ذرا دھیان دے نال ادھر حاتم تائی دی بیٹی آ رہی ہے جوان مرداں چ جوان تی کھڑی ہے مولا علی پاک مال غنیمت چ لے کے آ رہے نہیں جڑے کملی والے دی نظر پئی ہے فرمایا غلاموں پیچھے ہٹ جاؤ آقا تاڑے منکر دیتی ہے تاڑے دشمن دیتی ہے جنگاں چ سب کو جائز ہوندا وے میرے نبی کریم دے یار لے کے آ رہے نہیں مال غنیمت نہ نمبر منگیا نہ ایڈی ڈریس منگیا سنو پنڈاں دے منڈیاں فلٹر لا کے فیس بک ایڈیاں تے پکچراں لا کے لوگاں دیاں بیٹیاں کو نمبر لے کے دی جوانی برباد کرنے والوں ٹک ٹاک ماڈل فیس بک ماڈل میسنجر ماڈل لائکی ماڈل ٹویٹر ماڈل ایکس ماڈل وہ جتنے یہ میرے چند مکھن ملائی بیٹھے ہیں سوشل میڈیا استعمال کرنے والے بتاؤ فلٹر لگا کے تصویر لگانا ہے لوگاں کو لائک لینا ہے لڑکیاں کو نمبر لینا ہے بیلنس شیئر کرانا ہے جدو سامنے تیری بوتھی آن کے ویکھ دینے تے تیری تون تے پائیا میل جمی ہوندی تیرے پیر ویکھن نو دل نہیں کردا اللہ دے نبی فرماندے نے جڑا کسے نال دھوکھا کردا ہے وہ مومن نہیں مسلمان نہیں کیونکہ مومن کسی نال دھوکھا نہیں کردا مومن کسی نال دھوکھا نہیں کردا میرے نبی نے تے اتھوں تک کیا ہے کہ نبی سنیے ذرا دھیان دے نال لڑکی لڑکی نو ویکھ کے شادی کرے لڑکا لڑکی نو ویکھ کے شادی کرے تاکہ انہوں کو دھوکھا نہ دے سکے میرے مصطفیٰ نے فرمایا پہلی نظر ویکھ سکدا وے آج کتنے رشتے برباد ہو گئے کتنیاں جناب یہ شادیاں برباد ہو گئیاں لڑکا لڑکی نو دلوں پسند نہیں کردا لڑکی لڑکے نو دلوں پسند نہیں کردی ماں باپ زبردستی کر دیں دے سال بعد طلاقاں ہو جاندیاں دولت بھی برباد ہو گئی میرا شادی بھی برباد ہو گئی تی دی عزت بھی برباد ہو گئی میرے نبی کریم نے دنیا والیاں نو دس دیتا اوے کائنات دے لوگو جدو مصطفیٰ دا فرمان چھڑاں گے ذلت ہمارا مقدر بن جائے گی جے نبی پاک نے اپنی بیٹی فاطمہ نو پوچھیا فاطمہ میں تیرا علی نہ نکاح کرنا چاہنا ہے جے میرے نبی دی بیٹی نو نبی پوچھ سکدا ہے اسی بھی اپنیاں بیٹیاں تے بیٹیاں نو پوچھ سکدے ہیں خدا دا واسطہ ہے بچیاں نو چوہے مار گولیاں کھان تے مجبور نہ کرو بچیاں دیاں زندگیاں برباد نہ کرو اپنی برادری دے کلچر چوں نکلو اپنے علاقے دے کلچر چوں نکلو
میرے محمد دا کلچر اپناؤ. دا ہولی پراپر پیس بی اپون ہم. پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کوئی رسمی تعلیم نہ رکھتے تھے. میرے مصطفیٰ رسم و رواج کو ختم کرنے کے لیے آئے. میرے نبی نو اللہ نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ماڈل نمونہ بنا کے بھیجے آئے. میرے نبی نو اللہ نے نمونہ بنا کے بھیجے آئے. کائنات واسطے آئیڈیل بنا کے بھیجے آئے. آج کتنیاں بیٹیاں برباد ہو گیاں باپ دے کہن تے شادی کر لیندیاں نے. لڑکا ساری عمر ایکسیپٹ نہیں کردا. لڑکا ساری عمر باپ منہ ماردا ہے تے لڑکی اپنی چار دیواری چ زندگی برباد کر لیندی ہے. ہاتھ جوڑاں گا خدا دا واسطہ ہے اپنے نبی دی سیرت نو اپناؤ اور دنیا والو ذرا لفظ سننے والا ہے. حاتم تائی دی بیٹی ہے نہ نمبر منگیا نہ ایڈی ڈریس منگیا ہے تے نہ انہوں ہاتھ لایا نہ ٹچ کیتا ہے تے نہ اکھ چوکے ویکھے آئی. کہندے نے میرے نبی دے کول چلاں گے مصور کھینچو نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو. نبی دے یار نے نہ لڑکی وال ویکھیا نہ لڑکی دا نمبر منگیا. حاتم تائی دی بیٹی ہے میرے نبی دے یار لے کے آ رہے نے. آنکھیں سامنے کھڑی ہے. کملی والے نے فرمایا غلاموں پیچھے ہٹ جاؤ. انج کر کے کالی کملی اتاری ہے. فرمایا دنیا دے تے غلاموں پیچھے ہٹ جاؤ. آقا تاڑے منکر دیتی ہے تاڑے دشمن دیتی ہے. جنگاں جو سب کو جائز ہوندا ہے. میرے نبی نے فرمایا پترو تی کافر دی ہوئے تی مسلم دی ہوئے تیاں سب دیاں سانجیاں ہوندیاں. میرے کملی والے محبوب دیاں اکھاں ڈول پئیاں. حضور نو اپنی زینب دا پردیس یاد آ گیا. کملی والے محبوب نے فرمایا غلاموں پیچھے ہٹ جاؤ. آقا تاڑے منکر دی دیئے. فرمایا بٹیا اگر میرے گھر رہویں تینوں فاطمہ جیسا پیار دواں گا. فاطمہ تینوں پہنا لا پیار دوے گی. جی میرے گھر رہ لاؤ. آدھی نہیں سونیا میں اپنے ویرے کل جانا چاہنی ہے. کملی والے نے فرمایا بسانا تینوں معاف بھی کیتا رہا بھی کیتا. آدھی میں سخی باپ دی بیٹی آؤں. کہندی کملی والے آؤ سونیا محبوب آؤ منو سواری دی لوڑے. کملی والے نے فرمایا اینا علی ابن ابی طالب میرا علی کتھے لبئی کا یا سیدی یا رسول اللہ سونیا میں حاضر آؤں. فرمایا علی انہوں سواری بھی دے دیتی جاوے. تیدیاں اکھاں جو آنسو آگے. آدھی وما ارسلنا کا اللہ رحمتا للعالمین. مہربانا ایک مہربانی اور کر دے. فرمایا بٹیا بول. کہندی سونیا جنگل بیلا ہے سفر بڑا لمبا جوانی سر تے آؤ. کوئی عزت نو داغدار نہ کر دے. اپنے غلاماں نو آرڈر جاری کرو جڑے مینوں لے کے آئے نہیں مینوں چھڈ کے بھی آون. کملی والے دیاں اکھاں ڈول پئیاں. فرمایا میرے پیارے صحابہ اینوں بہن سمجھیا جے اینوں ماں سمجھیا جے. اے والا اکھ چوکے نہ ویکھیا جے. اینوں توڑ چھڈ کے آیا جے. عزیزاں نے من جلے پاک نبی دے غلام جا رہے نے. کتے رات دیاں راتاں دا اندھیرا ہو کتے جنگل بیلا کتے خیمیاں دا بڑا ہوئے. سفر مکدا گیا یمن نو جا رہے نے. حاتم تائی دا در دولت آیا. جدو دوستا اس سخی دا گھر آ گیا وے. ادیب نے ابھی حاتم سامنے کڑائی. جوان پہنوں نو جوان مرداں چ ویکھیا وے. جوان پہن نو ویکھ کے اکھاں چو خون اتر آیا. کہندا پہن کدی پہن وال ویکھے کدی عربی سلطانہ وال ویکھے. کہندا پہن اور گلاں تے مینوں نہیں آوندیاں. مینوں ذرا اے دس تیری عزت بھی سلامت رہی کہ نہیں. اینے مرداں چ رات بھی گزاری ہے. اپنیاں بیٹیاں نو مہندی دیاں تھالیاں دے کے رسم ہنا جکھڑیاں کرنے والوں اپنیاں بیٹیاں نو کالجاں دے لڑکے آنن بوائے فرنٹ گرل فرنٹ دے رشتے چ کھڑا دیکھ کے خوش ہونے والوں. اپنے بیٹیاں دے موبائلاں نو کدی نہ چیک کرنے والوں. اپنے پتران دے بازواں نو نہ ویکھن والیاں. کنیاں لڑکیاں دے نمبر پلیٹاں دے نال نام لکھی پھردا وے. ہائے ذرا دیکھ جنہاں دے نبی دے حیا دا عالم آؤ. حاتم تائی دا پتر جے کلمہ نہیں پڑھے آؤ. آج مسلم دی عزت برباد ہوگی. مسلم بچے دا حیا برباد ہو گیا. مسلم دی عزت دا خانہ خراب ہو گیا. وہ عیسائی
العقیدہ ہے مسیح العقیدہ ہے ہجے کلمہ نہیں پڑھیا تے بہن نو غیر مرداں چ ویکھیا ہے کہندا بہن ہور گلاں تے بعد چو کرانگا مینوں ذرا دس تیری عزت بھی سلامت رہی کہ نہیں کہندا بہن ہور گلاں تے مینوں نہیں آوندیاں ہن مسلم لڑکیاں تے لڑکے مامے تے چاچے تائے تے پھپھے کٹھے لڑکیاں چ خسرے نے جان لگ پئے لڑکیاں تے ویرا اپنیاں نوواں تے تیاں دے وچ کھڑے ہو کے خسریاں تے پیسے سٹن لگ پئے کڑیاں ڈانس کراون لگ پیاں ربا اے کہ نیرے بھول گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے وچ چوکاں لوکاں ویکھیے مسلم دی عزت رول گئی ہے ہائے میرے اللہ یہ کیا بن گیا میرے نبی کی امت کا جنازہ نکل گیا شرازہ بکھر گیا جدھر دیکھتا ہوں اللہ کی قسم بے حیائی کا دور دور آئے ہر پاسے آج مسلمستان دیاں جی تار تار ہو رہیاں نے حاتم تائی دا پتر سنو نوجوانوں تیاں دے نمبر موبائل چ رکھ کے تو آنا میں بیٹی دی عزت محفوظ ہونی چاہی دی حیا نہیں آندا پنجاب کالج دی لڑکی نہ ریپ ہوئے تے جناب کال جھوٹی بھی نکلے تو سڑکاں بلا کر دیاں تے تو کالجاں دے شیشے توڑتے کہ ہم اس لڑکی کے ساتھ جس کے ساتھ ریپ ہوا ہے چلو اس کے ساتھ مان لیا ریپ ہوا زبردستی زنا ہوا تو شیشے توڑ دیتے کدی اپنی غیرت بھی چیک کر اپنے موبائل چ کتنیاں بیٹیاں دیاں استانوں داغدار کرنا میں کنیاں دیاں استانوں داغدار کر کے نمبر بلاک کر دینا میں کنیاں نہ پرومس کر کے ان دی عزت نو داغ لا کے نویاں نہ پرومس کر لینا ہے کتنیاں استان لٹ کے ظالماں شادیاں کسے ہور نال کرا لینا ہے اوے کوئی دیکھے نہ دیکھے محمد دا خدا تے دیکھدا پیا ہے نا کملی والے دا رب تے ویکھدا پیا ہے نا اج اپنے گریبان چ جانگی ہے نا حاتم تائی دا پتر ہے اجے کلمہ نہیں پڑھیا پر غیرت کنی ہے کہندا بہن ہور گل نہیں ہوندی مینوں دس تیری عزت بھی سلامت رہی کہ نہیں کہندی وے ادی کی پوچھدا میں انیاں غیرتاں والا ہوندا مینوں جنگل چ کلیاں چھڈ کے نہ ہوندا پر جے تو انہاں دے بارے پوچھیا وے اے پیراں چ ٹٹیاں کھجی دیاں جتیاں نے آ گل چ پاٹیاں لیڑاں نے آ سر تے ٹانکے لگیاں ٹوپیاں نے وے ادی انہاں حیا تے مینوں تیریاں اکھاں چ نظر نہیں آیا جنہ محمد دے یاراں چ نظر آیا ہے ہیندا پین ہور گلاں تے بات جو کرانگا مینوں دس انہاں دے نبی دے حیا دا کی عالم سی کہندی وے ادی کی پوچھدا ویں او پیار تے مینوں سکے باپ حاتم تائی تو نہیں ڈٹھا جڑا فاطمہ دے بابے نے دتا وے تے انج روندا سی جویں جوان مرداں چ اپنی تی کھڑی ہوندی ہے عزیزاں نے من کہندا دوویں بہن بھرا رلیے انہاں دے نبی دا کلمہ پڑھیے مسلمان ہو جائیے کہدی ویر میں سوچیا قرآن نال لے آواں کلمہ پڑھ کے مسلمان ہو گئے میں سوال کرن لگا تیرا نبی ہوئے جنہیں کافر دی دیدہ سر کجیا ہوئے آج دنیا دے اندر 38 دے نوجوان 84 دے نوجوان بھائی نوید دا پنڈ 86 راج آئے ویرا گلی بازار لوگ سن لو جتنے نوجوان چند مکھن آئے مجھے سننے کے لیے میں سوال کرنے لگا ہوں اللہ نو سامنے رکھ کے جواب دے آجے کل قیامت نو جدوں پیاس نے ستایا ہوئے گا ہونٹ خشک ہون گے گلا خشک ہوئے گا 50,000 سال دا ایک دن ہوئے گا سورج سوا نیزے تے گرمی برسارے آئے گا زمین تانبے دی ہوئے گی ویرا کنہ تک پسینہ آیا ہوئے گا بدبو دا عالم ہوئے گا ہوشاں اٹھیاں ہون گیاں جس دن حوض کوثر دی لوڑ ہوئے گی آقا میں ہڑپے جو آیا میں 38 جو آیا میں 84 جو آیا میں 86 جو آیا میں چیچا وطنی تو آیا یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ آقا میں تڑا عاشق ہوں نعرے بڑے لگائے سی میں جلسے بڑے سنے سی میں اپنا بڑیاں ٹینڈ کی دیاں دی سڑکاں بلا کر کے تاڑے ختم نبوت دے نعرے بھی مارے سی تے جے میرے نبی نے پوچھ لیا کدھر آیا میں آقا تھوڑا جا پانی مل جائے حوض کوثر دا جام پین آیا ہے تے جے میرے نبی نے کہہ دیتا
जा जालमा तू कलमा मेरा पढ़िया वे तेरा नबी ते ओ सी जिन्हें काफर दी धी दा सर कजिया सी तू मेरियां कलमे वालियां धीआं दियां इज्जतां नूं दागदार करके आया है। जरा सोचो मुसलमानों हदीजा ने मन जितने नौजवान खड़े बैठे हैं अपने गिरबान च जरा झांक लइए तेरे वास्ते ते छोटा जी अमल है कि लड़की को नंबर लिया सेव कर लिया चूड़ियां लांदा नंबर लवो सेव कर लो सब्जियां लांदा नंबर लवो सेव कर लो कपड़े लांदा नंबर लवो सेव कर लो ओए बगानियां औरतां ना हस हस गल्लां करना में अपनियां ना तेनू सीधे मुंह गल नहीं आउंदी बगानियां औरतां लई सज पुज के जाना में अपनियां बीबियां को गंदा मंदा पसीने दा भरिया बह जाना वे हया नहीं आउंदा मेरे नबी करीम दा कलमा पढ़िया जरा सोच जुमला अज दुनिया च तेरा नबी काफर दियां तियां दा हया करदा वे अज दुनिया दे उत्ते हालात वेख लो ना कितने मुसलमान ने जिहड़े अपनियां बेटियां दे दुश्मन अपनियां औलादां दे दुश्मन आंदे पुत्रो गूठे लवा लो किते कुड़ियां हिस्से ना लै जन एडियां जुत्ते नूं बाबा बेटियां पैड़ियां लग गईयां जी जमदियां नूं किसे टोए च नाप देंदा जमदियां नूं किसे नहर च रोड़ देंदा ना कुछ देना पैंदा ना लेना पैंदा पर एक मेरी गल याद कर लई पुत कपुत हो जांदे ने धीआं मापियां दियां बीमारियां साम लैंदियां ने धीआं मापियां दे जनाजे साम लैंदियां ने पुत्तर 2 मिनट रोंदे चुप कर जांदे इत्थों टैलीफोन करिए वीर खैर भैन तेरा बाबा अल्लाह नूं प्यारा हो गया रात दी मुल्तानों तुर पैंदियां ने रात दी हड़प्पियों तुर पैंदियां ने रात दी वीरा खाने वालों तुर पैंदियां ने सारे रात गड्डी चोपा वे सियां रोंदियां आउंदियां ने एडे दर्द ना रोंदियां ने गलियां दे काखरवा देंदियां ने वे बाबल साडा चिड़ियां दा चंबा असी उड बुड जाना वे बाबल तेरे नाल ते साडियां बहारां वसदियां सी तेरे नाल ते साडे पेके वसदे सी तेरे हुंदियां कोई ना पुछे तेरे मोया सानू कौन पुछे पर एक मेरी गल याद कर लई पुत कपुत हो जांदे ने धीआं मापियां दियां बीमारियां साम लैंदियां ने ए गुजरांवाले च वाकया एक बाबा फौत होया इहदे जनाजे नाल बड़े बड़े लोग शामिल ने पर